باپ کے سامنے بلا تخیر خطیب پاکستان، خطیب ذیشان، حاضر نوجوان حضرت علامہ مولانا قاری محمد نواز احمد سیفی صاحب آپ کاموں کی آپ تشریف لاتے ہیں اور ہمارے پروگرام کو منعقد فرماتے ہیں. محبت سے استقبال کرنا ہے. جو دوست پیچھے ٹیک لگا کے یا کپڑے لگا رہے ہیں ان سے ملتمس ہوں بڑی محبت ایک قدم آگے آ جائے. بڑی محبت میتھم کا ایک ذوق بن جائے گا. یہ میرے لڈن کے دوست بیٹھے ہیں، لڈن والے بھی میرے مہمان ہیں، کاموں کی والے وہ بھی میرے مہمان ہیں. دونوں طرف سے میزبانی کرنی ہے میں نے. تو یہ دو پیچھے بیٹھے بڑی محبت آپ سے آگے آ جائے. بڑی محبت اللہ تعالیٰ آپ کو نعرہ تکبیر، قریب آ جائے. نعرہ تکبیر ان بچوں کے سینے رکھتے لا کے نعرہ تکبیر بلند کر کے سینے رکھتے لا کے نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، عظمت شان مصطفیٰ سیدی مرشدی سیدی مرشدی یا نبی سیدی مرشدی یا نبی سیدی مرشدی نعرہ رسالت. محمد عمران بھائی جنہوں نے اس پاک محفل کو سجایا، اپنے گھر بنانے کے بعد انہوں نے ماشاءاللہ دوستوں کو رشتہ داروں کو اکٹھا کیا اور کہا آئیں ذکر رسول کرتے ہیں. بڑی محبت اللہ آپ کو سلامت رکھے اور انہوں نے جو گھر بنایا اللہ ان کے گھر کو آباد فرمائے. آمین. اللہ آپ کو سلامت رکھے. بہت شکریہ. نحمده ونصلي ونسلم على رسوله الكريم اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والضحى صدق الله العظيم ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين امنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ. سب قابل احترام ناخوانا نظام شیر لسان علماء کرام زینت محفل روم کی محفل زیر صدارت پیر طریقت راہبر شریعت اولاد علی حضور قبلہ کشتہ عشق مصطفیٰ محترمی و مکرمی حضرت سید غلام دستگیر فریدی ناز کی زیدہ مجدہ دیگر مہمانان گرامی، آقا کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم کے پیارے پیارے غلاموں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. وقت بھی کافی ہو چکا ہے. محفل کی جڑی رونق ہے، جڑی طبیعت کی رونق ہے، وہ دے اندر بھی بدلاؤ آ چکا ہے. تو قبلہ پیر صاحب بھی تشریف فرما نے بڑا محبت پڑھیا جو الفاظ اشتہار تے لکھا گیا ہے کچھ تا عشق مصطفیٰ. عشق مصطفیٰ دے جام جڑے نے تو انہوں نے بھر بھر کے پلائی نے. کچھ گلاں خاصا والیاں سن جڑیاں وہ عامہ میں انہوں نے فرمائیاں نے. سلطان بہو فرماندے نے عارف دی گل عارف جانے کی جانے نفسانی ہو. میاں محمد عارف کڑی فرماندے نے خاصاں دی گل عامہ اگے نہیں مناسب کرنی تے مٹھی کھیر پکا محمد تے کدیاں آگے کرنی. یہ ہر گل جڑی قبلہ نے فرمائی ہے نا ہر دی عقل جان والی نہیں ہے. تو چونکہ ہم اسٹیجاں کے اتنے زیادہ تر چیز جڑی ہے شعر و شاعری دا زیادہ زور ہے، ترنم دا دور ہے. اینا کر
گانا بھی بڑی عوام پسند کرتی ہے، ٹھیک ہے، جس انداز میں بھی حضور کی تعریف ہوئے، نظم دے اندر، نثر دے اندر انکار کوئی نہیں، لیکن اتنا وقت جڑا ہے نماز عشاء تو لے کے ادھی رات کا وقت ہو رہا ہے تے نعت بھی سنیے، حدیث مصطفیٰ نو بھی اپنے دل کے اندر ضرور جگہ دیو، کیونکہ احادیث دی محبت جڑی ہے دنیا بھی روشن فرمائے گی، قبر بھی روشن فرمائے گی، اور شفاعت مصطفیٰ بھی ضرور دلائے گی۔ آقا کریم صلی اللہ تعالی علیہ وسلم نے بڑی، میں تھوڑی طبیعت کے مطابق گفتگو کروں گا، میں دیکھوں گا تسی سننا چاہو گے، میں کوئی ایڈا سریلا نہیں، ماشاءاللہ سریلے نات ہاں سریلے تسا سنے نے، اپنے کو ایویں ٹوٹے ٹوٹے جائے الفاظ نے میں اگر سمجھا سکیا۔ اج تو 1400 سال پہلا میرے لجپال نبی دا اسی طرح مجمع صحابہ اکرام رضوان اللہ تعالی اجمعین جگمگ ستارے چمکتے پیسن، کائنات کا داتا بیٹھا ہے، مہتاب نبوت چمکتا بھی ہے، فرمایا لوگو یاتی الی الناس زمان، لوکاں دے اندر ایک ایسا زمانہ آئے گا، لا یبقى من الاسلام الا اسمہ، کہ اسلام دا نام باقی رہ جائے گا۔ اسلام بابا جی تھوڑی نظر ہے، اسلام دے چلن والے جڑے نے وہ تھانوں نظر نہیں آن گے، بہت کم نظر آن گے۔ ولا یبقى، توجہ ہے تھوڑی یار، یہ تسا توجہ کرنی تے میں گل کرنی، ورنہ میں میری عادت نہیں، حاضری ہو گئی ہے، خطبہ پڑھیا گیا، درود پڑھیا گیا، حاضری مکمل۔ اگر سننا چاہتے ہو یہ اجے سارے نہیں بولے، پیسہ ٹکا ہر جگہ تے لگتا ہے، ہر جگہ تے پروگرام پڑھیتا ہے، لیکن جب دل نال دل ملے، اکھ نال اکھ ملے تو پھر گل کہاں ہوندی ہے۔ گل اپنے لیڈر دی ہوے تے اسی توجہ نال سنیے، گل محلے دے ناظر دی ہوے تے اسی گل دھیان نال سنیے، گل یاراں دی ہوے تے بیٹھے تے چکندی چڑھ کے سنیے، تے کائنات دے داتا دی گل ہوے دل توجہ نہ ہوئے، بڑی توجہ۔ فرمایا ولا یبقى من القرآن الا رسمہ، ولا یبقى من القرآن الا رسمہ، فرمایا قرآن دے حروف رہ جان گے، پڑھن پڑھان والا جڑا کھاتا وہ ختم ہو جائے گا۔ آج علماء تسی سوچئے کہ علماء کی کتنی بڑی ڈیوٹی ہے، العلماء وراثت الانبیاء، فرمایا نحن الانبیاء لا نارث ولا نورث، فرمایا مصطفیٰ نے اسی انبیاء کرام کوئی وراثت نہیں چھڑ دے، کوئی سونا چاندی، کوئی درم و دینار، کوئی بینک بیلنس، کوئی دولت، کوئی پیریاں، کوئی مربع چھڑ کے نہیں جاندے، فرمایا لا نارث ولا نورث، ساڑی کوئی دولت نہیں، ساڑا ورثہ ہے، فرمایا وہ میری حدیث ہے، وہ میری سنت ہے، جو اپنائے گا دنیا بھی سمجھ جائے گی، آخرت بھی سمجھ جائے گی۔ فرمایا لوگوں اس واسطے کہ او علماء نے جنہ بالقیامت کے اندر مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم، فرمایا بالقیامت کے اندر عابد اٹھے گا، ذاکر اٹھے گا، خودی قبر کھولی جائے گی، حکم ہوئے گا میرا دنیا کے اوپر رہ کے تو ذکر کیتا، دنیا کے اوپر رہ کے میری تم عبادت کیتی، سامنے جنت کا دروازہ کھلا ہے، بے حساب و کتاب جنت کے اندر چلا جا، ایک با عالم جدوں اٹھایا جائے گا، اٹھ کے جدوں وہ دی قبر کھلی گی، میرے مصطفیٰ کی حدیث ہے، کوئی میرے باپ کا قول نہیں، فرمایا رب پوچھے گا او میرے نبی دے وارث کتھے چلے ہیں، توجہ ہے تو نہیں، بڑی مہربانی، رب پوچھے گا، میں وہ پچھلے میرے ساتھی بیٹھے میں بیٹی پر توجہ کرنا کہ رب پوچھے گا میرے نبی دے دین دے وارث کتھے چلے ہیں، یا اللہ جویں تیرا حکم ہے میں دنیا کے اتے تیرے نبی کی در سے حدیث پڑھانا رہا، فرمایا تو دنیا کے اتے میرے نبی کا علم حاصل کیتا، لوکاں نو اندھیریاں میں چکا ٹکے تے روشنائی کی طرف لے آتا رہا، لوکاں نو جہالت میں چکا ٹکے تے علم کی طرف لے آتا رہا، آج اس علم دا
اللہ تینوں فائدہ یہ عطا فرمائے گا، تو جس کی سفارش کرے گا میں قبول فرما کے انہوں جنت عطا فرما دے گا۔ عالم با عمل ہو گئے، مصطفیٰ کریم اور محدثین فرمانے میں اگر وہ عالم با عمل ہو گئے، مصطفیٰ کی حدیث سے عمل کرنا والا ہو گئے، جس قبرستان میں جو گزر جائے 40 دن اللہ عذاب کے اندر تخفیف فرما دیتا ہے، لیکن حالت دے سٹیجا کے صرف گانے رہ گئے، صرف گانے کی طرز رہ گئی، صرف شاعر رہ گئے، تو پھر بعد میں مولوی کی بات آوے تو کہنا چھوڑو جی مولوی کو بس اتنا ہے وہ نمازیں پڑھائے، وہ جو ہے بس اس واسطے وہ اذانیں پڑھنے کے لیے ہے، وہ جنازے پڑھنے کے لیے ہے، مگر یاد رکھ یہ بچہ جس نے وکیل بنایا، جس نے ڈاکٹر بنایا، جس نے جج بنایا، جس نے MA بنایا، جس نے ملک پاکستان کا صدر بھی بنایا، میں نے ایک گل دسو یار، جب باپ فوت ہو گیا قبر دے کھلو کے جننے او دے جج دے میرے جج نو او کھلو کے آکھے یا اللہ میں جنیاں رشوتاں لیاں نے، میں جتنے غلط فیصلے کیتے نے او دا ثواب میرے ابے نو پہنچے، تے دسو او دا فائدہ کی ہوئے گا؟ ایک عالم دین، ایک حافظ قرآن جب قرآن قبر دے کھلو کے رب دی بارگاہ درج کرے گا، یا اللہ میں ٹھنڈیاں پانیاں نال وضو کیتا ہی، میں قرآن دیاں ضرباں لائیاں، میں تیرے نبی دا دین پڑھیا، میں صفا تے سوندا رہیا، میں بہن بھائی چھڑ دیتے، میں ماں باپ چھڑ دیتے، میں خواہشانوں بس پشت ڈال کے تیرے نبی دی حدیث پڑھتا رہیا، یا اللہ جے تینوں منظور ہے میرے ابے دی بخشت فرما دے۔ ایمانداری دے نال دسو او قبر دی تے کھلو کے جب ایک بچہ حافظ قرآن جدوں سورہ فاتحہ پڑھ کے اصالے ثواب کر دے گا، خدا دی قسم دنیا بھی سنور جائے گی، قبر بھی سنور جائے گی۔ اس واسطے اپنا دنیا تے مکان چھڑ کے جاندے ہو، دولت چھڑ کے جاندے ہو، جائیداد چھڑ کے جاندے ہو، اپنے دنیا تے اپنی آخرت دا وارث چھوڑ کے جاؤ۔ کیوں؟ جدوں اے آ کے آکھے گا رب اجعلنی مقیم الصلاۃ ومن ذریتی ربنا وتقبل دعا ربنا اغفر لی ولوالدی، یا اللہ جنہیں میں سجدہ کرن دا طریقہ دسیا ہے او پیا قبر وچ اللہ میرے ابے دی بھی بخشت فرما دے، میری ماں دی بھی بخشت فرما دے۔ بات سمجھانا مقصود ہے، کیا اسی یہ تیاری کر چلے ہیں؟ کیا اسی اپنا وارث چھڑ چلے ہیں؟ کیا ساڈے پیچھے کوئی دعا کرنے والا اسی انہوں یہ سکھا چلے ہیں؟ اگر سکھا چلے ہیں تو سجنا تینوں مبارک ہوئے، تو قبر وچ پہل بات پہنچے گا، تیرے واسطے بخشی کا پروانہ پہلے ہوئے گا، تے جے جائیداد چھڑ گیا، دولت چھڑ گیا، مربے چھڑ گیا، تے پھر مرن والا تے چار پئی تے لیٹیا جڑا کوٹھی دا وارث بنیا، جڑا بنگلے دا وارث بنیا، جڑا کار دا وارث بنیا، جڑا مربے دا وارث بنیا، وہ جائیداد دا وارث تے بندا ہے، لیکن جنازے دا وارث نہیں بندا۔ پتر کھڑا ہے، باپ دا جنازہ ہے، پتر نو نماز جنازہ نہیں آؤندی، ماں نے 9 مہینے پیٹ وچ رکھیا، ساری زندگی او دے سننا چاہتی ہو، توجہ فرمایا دونوں خیر پہ ہیں، ذکر کرنے والا، تسبیح پھیرنے والا، استغفار پڑھنے والا، اللہ نے یاد کرنے والا۔ ایک نعرہ پایا میری مدربان دی حدیث دے وہ دیا سرپا نہ رہے ہیں، پر میرے مصطفیٰ چاندے تھے اس ٹولے وچ بھی جاندے، فرمایا اس واسطے سی دونوں خیر پہ ہیں، دونوں حق پہ ہیں، دونوں کامیابی پہ ہیں۔ یہ مصطفیٰ کو عزت بخش دے تے پھر اودا وزن زیادہ سی، جتنے مصطفیٰ کی حدیث بڑھائی جا رہی سی، مصطفیٰ آپ کے اٹھے دروا فرما ہوئے نے، فرمایا آپ ذکر کرے گا جنت لے جائے گا، جو میری حدیث پڑھے گا ایک چراغ جلے گا، دوسرے چراغ سے دوسرا چراغ جلے گا، پھر تیسرا جلے گا، پھر چوتھا جلے گا۔ صحیح بخاری کی حدیث ہے ایک قیامت کے اندر ایک بندے کی قبر کھلے گی، بندہ گناہگار ہوئے گا، قبر کھلی کے سامنے احد پہاڑ دے برابر نیکیاں نے، نہیں بولے میں بچ باقو سبحان اللہ۔ بھائی بندہ گناہگار فوت ہویا، بندہ کردار فوت ہویا، سیاستار فوت ہویا سی، میدان معاشر لگا کہ بلا تو اڑی نظر میں سبق سنا رہے ہیں کہ آج رسول نے اسی انہاں دے جوڑے سیدھے کرنے والے ہیں تے میں سبق سنا رہے ہیں، اگر سبق صحیح سنایا تو امید کب کی ملے گی، اگر غلطی ہوئی تو میری ضرور اصلاح فرمائیں گے، لیکن توجہ فرمانا، فرمایا سنو لوگو
دن قیامت کے اندر ایک بندہ اٹھیا وہ دی قبر کھلی احد پہاڑ مکے کے اندر میلا کے اندر میلا کے اندر پھیلیا ہوا احد پہاڑ احد پہاڑ کے برابر نیکیاں ہوئیاں پوچھے گا یا اللہ یہ میریاں نے فرمایا ہاں تیریاں ہی نے یا اللہ یہ میریاں نے اللہ فرمایا تیریاں نے آخر یا اللہ میں تیریاں کر کے مر گئی نہیں سن میں تیریاں نیکیاں کیتیاں ہی نہیں سن اور اگر تیری مرضی ہے ہمیں پروفیسر بنا لے تے ہمیں اولاد نو عالم دین بنا لے کہتا یا اللہ میں تیریاں کر کے مر گئی نہیں فرمایا تو تے گناہگار مریا سے پیچھے جڑا اولاد نو سبق دے گیا سے تیری اولاد تیرے واسطے بخشت دی دعا کرتی رہی پہلے تیرے گناہاں نو بخشیا پھر اینی دعا ہوئی پھر تیرے درجات دی بلندی کی تھی اینیاں نیکیاں دیتیاں میں تے وہ پہاڑ دے برابر نیکیاں دے رہا ہوں تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری محترم محمد عمران صاحب جنہوں پہلا تعلق ہے قبلہ قاری صاحب حضرت زینت القرآن قاری محمد ناصر قادری صاحب کے توسط کے نال تے جے تسی آکھو کہ میں ماڑی چنگی سر لا لواں نہیں بولے نہیں یار میرا موضوع ہے والضحیٰ تے شان مصطفیٰ زندگیاں گزر گئیاں ہیں زندگیاں گزر گئیاں ہیں زندگیاں گزر گئیاں ہیں تیرے آنے سے شاہ زوروں کے دم ٹوٹ گئے یا رسول اللہ تیرے اوصاف کا ایک باب بھی پورا نہ ہوا ہو گئی زندگیاں ختم اور قلم ٹوٹ گئے علماء فرماتے ہیں ایک کائنات کی پوری ترتیب برق بن جائے آج درخت زمین پہ جتنے نے قلم بن جان اب سمندر سارا ساتھ سیاہی بن جان مصطفیٰ کی تعریف لکھنی شروع کر دی جائے ایک دھرتی مک جائے گی قلم ٹوٹ جان گے سیاہی مک جائے گی مصطفیٰ دے ادب دا اوصاف کا ایک باب بھی پورا نہیں ہو سکتا آقا محمد نے سبحان اللہ سلطان باو فرما دینے بے بسم اللہ محبوبہ مینوں تیرے چمکدے ہوئے چہرے کی قسم ہے جی ہر گل قسم ہے نا اونوں بھی مصطفیٰ دا چہرہ ویکھ کے پھر قرآن تے قسم چکنی پے گئی کیوں چکی اللہ فرماتا میں تیرا چہرہ ہی بنایا
مصطفیٰ کرنا میرے پروردگار دا اعلان بدوہا اپنے انداز جنہیں کا ڈھلا جواب ہوئے گا تقریر ڈھلی ہوئے گی جنہیں کا ٹیڑ جواب آئے گا تو مصطفیٰ کی شان کی اور بیان ہوئے گا لوگ نعت پڑھتے ہیں شاعر پڑھتے ہیں چاہدانہ لفظ بھی کہہ جانے ہیں لیکن مصطفیٰ کی قرآن کے اندر انج دی نعت ہے پورا قرآن پڑھ رب فرماتا انہا کتنا بھی قرآن میرے نجبال رسول کریم دیا گلا ہی گلا ہے فرمایا بدوہا محبوبہ مینوں تیرے چمک دے ہوئے چہرے دی قسم واللیل اذا سجا مینوں تیری زلف عنبری دی قسم محبوبہ میں تیرا چہرہ انجدہ بنایا ہے کہ تو پردہ چکنا ہے میں تین چار چھڑنا کہ تو زلفاں سکھنا ہے میں رات بات چھڑنا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری عظمت و شان مصطفیٰ میں تینوں دساں رب فرمانا سونے اساں بڑیاں بڑیاں دولتاں عطا کیتیاں کافراں نوں بے ایماناں نوں اساں حکومتاں بھی عطا کیتیاں لیکن تو سچا محبوب ہے اساں تینوں حسن دی دولت عطا فرمائی ہے اساں تینوں حسن دا بادشاہ بنایا ہے آ مکہ مدینہ دے اندر مکے دے اندر کڑے ویلے میرے نبی نے اعلان نبوت کیتا جڑے ویلے حکم یا سونے اعلان کر مکے دے اندر شور پہ گیا مکے دے اندر ایک جادوگر آیا معاذ اللہ استغفر اللہ جیڑا او دی بولی سندا ہے او دا ہی ہو جاندا ہے آج مٹھے ہو گئے یار آکھو سبحان اللہ جیڑا او دا چہرہ ویندا ہے او بھی او دا کلمہ پڑھ لیندا ہے جیڑا او دی کانڈ ویندا ہے او بھی کلمہ پڑھ لیندا ہے رب فرماندا ہے اساں تے محبوب بنایا ہی جدا پہ مکے دے اندر رولا پہ گیا معاذ اللہ کہ جادوگر آئے جیڑا او دا چہرہ بھی تھوڑی پیش کرے جی جیڑا او دا چہرہ ویندا ہے او بھی او دا کلمہ پڑھ لیندا ہے جیڑا او دی کانڈ ویندا ہے مکے دے اندر کڑے ویلے رولا پہ گیا مکے دے اندر کمائی سپائی کو بڑے مائی ہے جڑی مدتا تو کتا دی پوچھا پہ کر دی ہے انہوں پتہ لگا کہ جناب تھے کہ جادو گارے انہیں خیال کیتا جے میں انہوں نے کھاوی میرا دین چھپ جائے گا کیونکہ بندے دے دل تے اختیار رہندا ہی نہیں جڑا او دا مکھ ویکھ لیندا ہے انہیں اگر کی کرنا ہے سوچ دی دی کہنے لگی مکہ ہی چھڑ دینی بولو بولو مکہ ہی چھڑ دینی نام انہوں ویکھاں گی نہ اپنا دین بدلاں گی جڑے بنے جناب نے ساتھ گھر دا سامان بنیا جتنا کو بن سکی سی ایک کٹھڑی بنی کہنے لگی میں اپنے پیکے ٹر جانی میں مکہ ہی چھڑ جانی نہ میں ادا چہرہ ویکھاں گی نہ میں ادا کلمہ پڑھاں گی سویرے جناب نے گنڈ بن کے دروازے میں تالا لا کے باہر دروازے دے اندے پہ گئی لیکن وڈیری عمر سامان چکیاں نہیں جاتا کوئی کوڑی جوان پیا گزرتا ہے کسی نے پوچھیا کوئی نہیں کوئی بڑیرا گزرے ہیں کسی نے پوچھیا کوئی نہیں پچھلے پیر کا وقت ہو گیا حکم آیا سونیا اگے اپنی مرضی نال ایس کبھی وچوں گزر دے ہو اج
चलते ना उस गली तो दूजी गली ते दूजी तीजी गली जिथे माई सरबा का मकान है जिन्हें सवेर तो अपने मकान को ताला ला के कुंडी चाड़ के ते गठड़ी बन के ना बैठी है तो सवेर की भी सोचती है मैनू किसे पूछिया नहीं मैनू किसे जेड़े बने सरकार आके देखिया एक ज़ईफ़ उमर माई बैठी है अम्मा जी बैठिया ने मेरे नबी का अंदाज नौजवानों मामा थके मारन वाले अपनी जनानियां खुश करके ते मामा नाराज करने वाले सुनो ये अम्मा ने कलमा नहीं पढ़िया सरकार फरमा देने अम्मा क्यों बैठी है कितने वास्ते बैठी है किन्नों बड़ी उड़ीक रही है देख के ना चेहरा उन्हें वेख्या नहीं सी सरकार को वेख के कहने लगी सोने नहीं अपने यार किसी की कह सोने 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 मैनू सवेर का किसे नहीं पूछिया मैनू सवेर का किसे नहीं पूछिया फरमाया अम्मा जी क्यों बैठे हो आखन लगी पुत्र मैं ना पेके चली हाँ फरमाया जादियां क्यों नहीं जी कह लगी पुत्रा बड़ेरी जाने भार चुकिया नहीं जाता ते मैं सवेर की कहनी हाँ कोई मेरा सहारा बने मैनू ना किसी जवान पूछिया ना किसी बुढ़े पूछिया फरमाया अम्मा चलो फिर मैं तो छड़ देना वोट देते हो ना नाज़ुल एमपी ते एमएनए ते गवर्नर ते कहंदे ने बेलौस ते बेखिदमत तुहाडा जनाब लीडर ए सवेरे एक रोड तो एमपी ते एमएनए लगदा होवे ओनु आखो एमपी साहब नाज़म साहब ए बैग चुक के ना जरा मेरे जरा सहारा ते दिया है जवाब की होएगा एक कौन है जेड़ा कायनात दा दाता है हाय एक कौन है जिन्हों आमीना दा जाने आंदे Hallelujah.
माई मिठिया मिठिया गल्लां करदी जा रही है सरकार नाले अपने होंठां नूं जुम्बश दे रहे मुस्कुराते जा रहे ने ते सरकार चलते जा रहे ने चलदियां ना माई साहबा दी आ गई मंजिल माई साहबा दे आ गए देख के तो हुजूर ने गठरी ला के पता नहीं फरमाया लो अम्मा जी फिर असां किनारे ला छड़िया जी नहीं समझे लो मां जी असां तोड़ ले अम्मा असां किनारे ला छड़े हैं सरकार ने फरमाया अम्मा जी इजाजत कह लगी वे पुत्रा मैनू बड़ा ही सोना लगी है मैनू बड़ा चंगा लगी है किसे चंगे खानदान दा लगना है किसे चंगी मां दा दूध पीण वाला लगना है मैं क्या अम्मा जी तू की जाने इते होवे जिनी गोद विच आया चलियां दी हद मुक जादी ए जिस गोद विच आए कह लगी वे पुत्रा एवें मैनू तेरे नाल उन्ना सो गए एवें मैनू तेरे नाल प्यार हो गए मैनू इंज लगदा जे तू बिछड़ेगा मैं मर जावांगी नारे तकबीर नारे रिसालत नारे तहकीक नारे हैदरी हस्बतो शान मुस्तफा मैं इंज लगदा जिवें ना जिंदा रहना तेरे तो बगैर मुश्किल है फरमाया अच्छा अम्मा जी इजाजत दियो ते मैं चलिया वां ते कहने लगी पुत्रा टुर चले हैं तारफ नहीं कराया बस करिए दुआ करिए कट बोले फिर तवज्जो करो ना तवज्जो और तो फैल बिन अमर आया ना अबू जाल दे कोल परौना बन के ते ओ आया रात नूं कहंदा अबू जाल कहन लगा परौना किदा ओने आख्या तेरा चौधरी तू पग वाला तू सरदार तू मालो ज़र तेरे कोल ते परौना भी तेरा ओने आख्या फिर मेरा ही रवि मेरा ही उन्हें आख्या तेनू मामला नहीं तेनू मतलब कोई बच परेशानी कर दी कहन लगा इत्थे वे एक मुहम्मद सल्लल्लाहु अलैहि काफिर भी मान के कायनात मेरा मोहम्मद एक ही है उन्हें आके फिर कहने लगा कि वो सोना नहीं अबू जाल कहने लगा कि नबी दसा सारा जहान और आसमाना दा चन्न वेंदे ने ते आसमाना दा चन्न